قبولیت واسطے صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی النبی الأمی قرشی الابتحی المکی المدنی العربی السراج المضیء والکوكب الدری صاحب الوقار والسکینہ المدفون بأرض المدینہ رسول المسدد والمصطفى الامجد والمحمود الأحمد محبوب الہ العالمین، صلوات۔ الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين، صلوات۔ الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين، صلوات۔ أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: يا علي أنت وشيعتك هم الفائزون يوم القيامة، صلوات۔ مومنین کرام، توجہ ہے، گفتگو دا آغاز کی توجہ۔ خندق دا میدان ایک تنگ دل نے ایک جگہ تو خندق تنگ بنائیے۔ دشمن رسول اپنے گھوڑے نو ایڑی لا کے خندق دے میدان وچ داخل ہو گیا۔ خیمہ پیغمبر دے سامنے اس نے ایک تانا مارے، تانا کہ اے محمد، کوئی تیرا ساتھی جنت ونجن واسطے تیار ہووے تو میں پہنچاون واسطے آ گیا ہاں، اور اگر تیرے کسی ساتھی دے وچ ہمت ہے مینوں جہنم پہنچاون دی تو میں آ چکا، وہ مینوں جہنم وچ پہنچاوے یا خود جنت دا رستہ اختیار کرے۔ جس ویلے اس شخص نے عامر بن عبد ود نے اتانا دیتا نبیوں دے سلطان نو، انکا لعلا خلق عظیم، نبی اخلاق دی آخری منزل تے فائز ہوندے، کلام الامام امام الکلام، امام دا کلام ہر کہیں دے کلام دا امام ہوندا ہے۔ نبی دی شخصیت، نبی دا اخلاق، نبی دا کمال اپنی جھاتے قائم، لیکن انداز بدلا، لہجہ تلخ ہویا، نبیاں دے سردار دیاں اکھاں سرخ ہویاں،
فرمایا من لحاظل قلب کون ہے ای کتے دا منہ بند کرن والا لہذا نبی کلیہ پیا دسیندہ ہے قائدہ پیا دسیندہ ہے نبی اخلاق تو گری ہوئی گل کر بھی نہیں سکتا لیکن قانون دا سامنا نبوت دی ذمہ داری ہے نبی دسیندے پین جہڑی نبی دے در تے اچھا بولے کتا ہوں دے انسان نہیں ہونا اور مومنین کرام اللہ رکوع سے متعید سنن لندے سر تے پرندے بہ گئے تے کہیں کو اٹھن دی طاقت نہیں ہوندی وہ اٹھا جڑا نیت اٹھدا ہا انا یا رسول اللہ میں ہاں ای کتے دا منہ بند کرن والا اے اگلا کلیہی علی دسے کہ قیامت تک ہر کتے دا منہ بندی علی کر سکتا ہے کتنا محافظ شریعت علی فکر آج بہر اللہ نعرہ مارے تو سوی داد نہیں چھوڑو ساتھ نہیں چھوڑو نہ دے نعرے دا آباد و شاد رہو مومنین کرام امیر المومنین علی علیہ السلام ہر صفت علی ہر بلندی دے وچ علی دا معنی بھی بلند علی بھی کامیاب ہے علی دے شیعہ بھی کامیاب ہیں نبیان دے سلطان نے اسے ایک ضرب دی قیمت دسی جیڑی ضرب امیر المومنین علی نے ماری قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم بطول دے بابے نے قصیدہ پڑھا علی دا برز الایمان کلہ الى الکفر کلے اج علی میدان اچ نہیں پیا ویندا کل دا کل ایمان کل دے کل کفر دے مقابلے چ پیا ویندا ہے اور جس ویلے امیر المومنین علی نے ضرب ماری اور عمر بن عبد ود دا سر دو ٹکڑن تقسیم ہویا میں کیونکہ خندق میرا موضوع نہیں میں بچو ایک حدیث پڑھنی ہے اس واسطے میں سارا منظر جوانہ دے سامنے خندق اللہ پیش نہ کر سکتا ضرب مارن دے بعد چلو ایک اخلاص دا جملے میں عرض کر چھوڑا کہ امیر المومنین علی عمر بن عبد ود دے سینے تے سوار ہویا اس نے گستاخی کی تھی لعاب پھینکا علی چھوڑ دیتا صحابہ دے اندر بے چینی پیدا ہوئی یا رسول اللہ ہزار بندے دے نال کلھا لڑن والا عمر بن عبد ود مسے تا علی گوڑیاں تلے دیتے وقت چھوڑ دیتے نبی فرمیدن علی دے ہر کم وچ حکمت واپس آندا پے میں پوچھاں میرا بھیرا پکڑا کیوں ہاوی پکڑ کے چھوڑا کیوں ہاوی تیری آیت دتی کیوں ہے ود دوبارہ حملہ کیتا کیوں ہے نوجوانوں ہر عمل وچ خدا نظر آوے ہر عمل خالص ہونا چاہیے ہر عمل وچ قربت نیاز مکئیے نمود و نمائش واسطے نہیں تسبیح چاہیے متقی بڑھن واسطے نہیں اچھی استغفر اللہ ربی محفل متقیاں دا سلطان بن بیٹھے تنہائیاں شیطان دے نال ریا اللہ دی ذات انسان دے ہر عمل تو واقف خالص عمل خدا تک پہنچ دے ریاکاری دی کوئی عبادت نہیں پہنچ دی راندی امیر المومنین علی نے دوبارہ حملہ کیتا سر تن نال جدا کیتا ناز نال ٹرے علی تے ایک منافق دی رگ پھڑ کے یا رسول اللہ تکبر تا فرمیندے نیوے جو جائز نہیں آج علی ناز کر کے کیوں پیا کرتا ہے فرمیندے منہ بند کر آج اللہ علی کو ہی رنگ جڑنا دے دا پسند پیا کر رہا آج اللہ چاہتا ہے آج اللہ چاہتا ہے علی ہی میں تورے بلند آواز نہ حیدری
اج علی ایویں ٹرے جویں ٹردا پے اللہ پسند کرے دے علی ای رنگ وچ عمر بن عبد مدثر آواں نتیجے تے یا علی دشمن خدا پکڑن دے بعد چھوڑا کیوں ہنے فرمیدن یا رسول اللہ پہلے میں الہی غصے چ پیا مرے دا ہم ہوندی میری ذاتی دشمنی تھی گئی ہے میں کو اپنا غصہ آ گئے ہوں بھی ادبی کی تھی میں تلوار نہیں چلائی میں ہٹ گیا میں اپنے غصے کو ٹھٹھا کیتے من شمشیر برئی خدا میں زنم علی اپنے پاروں کہیں کو نہیں مرے دا جڑی مرے دے خدا اپنی عزیزتیاں ماشاءاللہ خیال کر رہے سب تو وڈا او دشمن علی جیڑا علی اللہ دا نعرہ مرے دے وات علی اپنی خاطر کہیں کو نہیں مرے دا جڑنی مرے دے خدا دی خاطر مرے دے چاہے عمر بن عبد ہود ہوئے یا علی اللہ آکھانا اللہ ہوئے علی واسطے دوہیں برابر ہیں اللہ اکبر یا رسول اللہ ایک ضرب دی قیمت لسامہ جس ویلے علی عین نبیان دے سلطان نے فرمایا ایک گل سمجھ آتی پئی ہے آواز کلیئر ہے نا ہاں کیا فرمایا یا ابا الحسن اے حسن دا بابا علی لو وضع ایمان الخلائق و اعمالہم فی کفت آدم کل گھن کے عیسیٰ تک ہر نبی دی ہر عبادت اور اس دی امت دی ہر عبادت کو چا کے ایک پلڑے چا رکھن و وضع عملکا یوم اور تیڈی ایک ضربت ایک پلڑے چا رکھن سارے نبیان دا پلڑا ہلکا نظر آسی علی دا پلڑا بلند سبحان اللہ علی دا عمل وزنی نظر آمنے جس ویلے علی تائیں ضرب چلائیے وَأَشْرَقَتْ بِكَ الْجَنَّتُ جدہ تیرے چہرے تے جلال آندہ ہا جنت چمکڑ پائے ویندی ہے علی دے چہرے جو نور دیا اتنی اکرنا تبھی تک خبران دیا تا نہیں بھیا تھوڑے تھوڑے ٹھٹے تھی گئے وے خیریت ہے نا آئیں پہلی ذات خدا دی دوجی مصطفیٰ دی تیجی ذات امیر المومنین علی دی این ترتیب تے قائم رہمیں علی دے ہر عمل خدا نظر آندے علی دے ہر عمل دے وچ اللہ نظر آندے میرا محترم اگر کوئی تھوڑی جائیں ہمت کوئی بندہ کرے چا کوئی کارنامہ وہ اپنی تعریف ڈسیں دیاں سن دیاں کریں دیاں تھک دا نہیں جڑا خیبر دے دروازے علی نے ہاتھ پاتا روایت دے لفظ این لوہے دے دروازے کوئی کنڈا کوئی نہیں جتا علی ہاتھ پاوے ہا روایت دیئے لوہے دے دروازے علی نے ایمیں ہاتھ داخل کیتا ہے جی میں ملے ہوئے اٹھے جو مستور انگلی داخل کریں دی یا علی دروازے دے یا دروازے کو پکڑا یا علی آباد و شاہد رہو سبحان اللہ نوجوانوں دروازے دے مئی میں اکھاں جگریچ علی ہاتھ پاتا ید اللہ طاقت نال ہلایا ہلا مرد بعد او کھیڑا حق بن دے جڑا فتح کرے پہلے ونج کے مال غنیمت وہی حاصل کرے چونکہ انہوں کفار تیران دی بارش علی اسی دروازے کو اپنی ڈھال جا بنایا سارے تیر دروازے دے لگ دن علی ڈھال بنے دے تیر مک گئن کافر تھک کے بیٹھائیں علی اکھاں غنیمت تو نہیں بندھا دروازہ چاہ کے پچھاں کھئی علی جھاتے لگا ہے
انوے لشکر پیمبر انہا گزرنے تھی دیئے تکلیف علی دروازے دی پل چا بنائیے فرمیدن او سوار تھی وہ مال غنیمت سنبھالو میں درہم تے دینار واسطے نہیں لڑدا علی اللہ دے دین واسطے لڑدا ہر عمل خدا سبحان اللہ تبھی تک گھبرا دیا تو سانجیو جی تو سانجیو نوجوانو جس ویلے امیر المومنین علی دروازے دی پل بنائی کھائی چوڑی ہے دروازہ کھہ دی نسبت تھوڑا کم ہون اگر درمیان چ رکھ دے ہن تا چڑھانے چ بھی زحمت اصحاب کو لاہمانے چ بھی زحمت علی نے کھائی چھلانگ ماری دروازہ چاہ کے ہک کنارے تے نے دن انہوں مسافر سوار تھی دن علی بے کنارے نہ لا کے لہا چھڑیں دے وط بے کنارے نہ لایا وط جتنے سوار تھی سکدن سوار کیتا پکڑی ہکے ہتھ نل کھڑے علی بے کنارے نہ لا کے لہا چھوڑا ایک شخص دے یا رسول اللہ علی دے ہاتھ اتنی طاقت اتنا وزنی دروازے تے اتنی تعداد صحابہ تے علی چین دے کھڑے تے لہیں دے کھڑے نبی آدھے تائیں ہتھاں دو لٹھائے علی دے قدمہ دو لے علی دے قدمہ دو لے کہا دے جنا میں علی دے قدم لٹھن تا علی دے قدم ہواج پرواز ودے کریں دے سبحان اللہ یا جلدی ترجمہ چکراں فرمایا واللہ ما کلعت باب خیبر بقوت جسدیت ولا بحرکت غذائیت میں علی نے اپنی طاقت نال دروازہ نہیں اکھیڑا مولا کہیں دی طاقت ہے فرمیندن لکنی اویت بقوت ملکوتیہ ہاتھ علی دہا طاقت خدا دی ہے میں خدا دی خاطر دروازہ اکھیڑا میں خدا دی جتی یہ نہیں آکھا ہاں یہ سارا کام میں کر چھوڑے اپنی ذات نہیں منوائی او نوجوانو جدنی منوایا ہے خدا منوایا ہے اپنی ذات نہ علی منوائیے نہ علی دے بچنا منوائیے کون علی جن دی عدالت تے اللہ مطمئن نظر آوے جیڑا اللہ جنت بنا سکتا ہے وہ وانڈ نہیں سکتا جڑا مخلوق خلق کر سکدے وہ جنت جہنم والے پاسے آرڈر نہیں دے سکدا کیوں اللہ نے علی کو قسیم النار والجنہ بنائے جن دی عدالت تے اللہ مطمئن نظر آوے ایسے عادل کو کائنات علی یادے ہیں اللہ جان دے جو علی میرے ٹھلا فیصلہ کرنا ہے اللہ جان دے علی حقدار کو حق دیمنا ہے اور امیر المومنین علی یاد رکھے نوجوانوں کداں خطا نہ کھوائے کداں دھوکھا نہ کھوائے کہ امیر المومنین علی سیاسی پارٹی دی بنیاد دے اتے ٹکٹاں دیمنیاں کہ میں اے میڈے دھڑے دے تے میڈی پارٹی دے تے بس اساں وڈے دھڑے نہ لائیں اساں شیعہ خوش تھیوں تے اساں لگے ویسوں نانا اللہ دے ہاتھ جنت ہوں دی تو سوکھی ہے کتھیں نہ کتھیں علی دے ہاتھ وڈا اوکھی نے علی میرٹ تے فیصلہ کرنا ہے تھوڑی نگاہ قاتل تے مقتول برابر ہی ظالم تے مظلوم لٹن والا تے لٹی جان والا مارن والا تے مری جان والا حلال کھاون والا تے حرام کھاون والا سجدہ دیون والا تے سجدہ نہ دیون والا روزے رکھن والا تے روزے دی توہین کرن والا پردے کر کے حجاب وچ باہن والی تے بازاراں وچ پھرن والی تھوڑی نگاہ وچ برابر ہے جڈاں اچھے اور برے کو مومن برابر نہیں آتا علی کیویں برابر آ سکدا ہے امیر المومنین کیویں آ امیر المومنین علی کیویں ظالم تے مظلوم کو برابر چلو میں مزید تو کو پریشان کراں چار دیواری دے اندر آندے ہیں جیڑے امام بارگاہ چ آندن حسین والے دو بھراہن ہکے باپ دے بیٹن سکے بھراہن ہک بھرا پھردہ ہا بیا نئی پھردہ سن دے دوہیں مجلسن رون دے دوہیں ہن دوہیں ازادار
دوہاں دا تعلق مکتب اہل بیت نال صدمے دے دوہیں علی والن ایک بھرا نے بے دا حق کھا دے ایک بھرا نے بے دیاں فرنٹ دیاں دکانہ ملین ایک بھرا نے بے دے پلاڑ تے دھاوا بولے ہون بروز معاشر دوہیں بھرا صدمے دے علی والن ایک گیا کھڑے جنت دے ٹکٹ گھنن جڑا ظالم ای لٹی کھڑا ہا تے علی دیندا پیا ہوئے تے پچھو سکا بھرا کہ مولا ایک لحظہ ڈکائے میڈا حساب دیونے تو آدھا کیا خیال ہے مولا علی اوندی وٹک کرے سی اوکے تھے وے نا ظالم تے مظلوم علی میرٹ تے فیصلہ کرنا ہے علی حقدار کو حق دیونا ہے او بھائی نیدر نہ کرو کرما لے او تھکے ودے وے آخری راتیں میں زیادہ تقریر نہیں کرنی علی میرٹ تے فیصلہ کریں دے علی حقدار کو حق دیں دے جیڑا سکے بھیرا دا حق لٹی ودے انج نہیں جو علی مولا سی اگر بھیرا راضی تھی سی تا حسین دا بابا راضی ہو سی اگر بھین اٹک گئی ہے نہیں مولا پہلے ایدے کلو میڈا حساب گھن تے وقت ایک جنت دے ٹکٹ دے وقت ساریاں نیکیاں دیمنی پوسنیاں علی اس وقت تک تے کو جنت دے دروازے تک نہیں منجڑ دیمنا جب تک بھینی بھیرامان دا حق پورا نہ کرے سے کوئی غلط فہمی چو ودے ہزار واری ودہ راوے کوئی خوش ودہ ہے بے شک ودہ راوے جیڑا بندہ راہ دے پاگلان دی دنیا چو ودہ راوے روڈ تے توڑے جھلے ڈٹھے نے فجر نال گڈیاں دے گو سلام کھڑے کریں دے ہوندن کھل کھل کلو بڈے کھڑے ہوندن کملہ دی دنیا ہے نا جیڑا بندہ قاتل اور مقتول کو برابر تے سکی بھین اولاد بھیرا دا حق کھامن دے بعد ودے خوش جو میں کو جنت علی دے سی پاگلان علی جنت جران دے علی جنت نہیں منجنا ہائے ایتا لئے دا مجمع ہوندا وقت پتہ لگی ہاں جو شاہ آکھا کیا ہے انہاں لفظاں دے ہوتے سرگودے علی تصیر سٹ میں دے وے تے انج سٹیں دے وے جو معلوم تھی دے ہون پتہ نہیں اگلی گل سن دیں یا کوئی نہ بلند آواز نال صلوات پڑھو کتنا عادل امیر المومنین علی بس آخری حدیث تو کو سن ویساں جڑی تھوڑی انشاءاللہ تھوڑے قلوب کو منور کر دے سی ایک ڈران علی حدیث ڈرامان علی وہ مزید ہے پئی تاکہ کیونکہ راتیں مختصر رہ گئی ہیں کل آخری خطاب ہونے خدا تو کوئی زندگی دے وے خدا سا کوئی ہمت دے وے امیر المومنین علی دو گورنر نے لکھا ہے خط گورنر نے تے امیر المومنین دے لقب لائنے سے ڈھیر یعنی امام المتقین قائد الغر المحجلین قسیم النار والجنہ جدہ علی مولا دے سامنے میں خط ہے نا خط علی مولا میں خط رکھے علی دے چہرے تے جلال آمان پائے گئے جلال فرمیدن جواب بچ علی پہ لکھ دن میڈے ڈھیر لقب لامن دی ضرورت نہیں موٹی کلم نل خط لکھئی کلمہ دا خط پتلا کر خط دے درمیان 17 دے درمیان فاصلہ ڈھیر رکھئی اے فاصلہ کم کر میڈے القاب تے فضیلتہ نہ لکھ میڈو میں جاندہ جو میں علی کونا مسلمانہ دے مالج اگر فضول خرچی کی تو ہی تو علی گورنری دوں ہٹا چھوڑے سیا جیڑا علی بیت المال دا کاغذ زائے نہیں تھی من دین دا وہ بغیر میرٹ دے جنت دے سکتا ہے انج نہیں نوجوانو زبان نل جی میں منو علیکم سلطان الانبیاء نے فرمایا میڈے تو پہلے جنت چ داخلہ آدم تے حرام نوح تے حرام ابراہیم تے حرام کوئی نبی اس وقت تک جنت چ قدم نہیں رکھ سکتا جب تک آمنہ دا لال جنت چ قدم نہ رکھے ہر نبی تے جنت حرام ہے ساڑے نبی تو پہلے قدم رکھنا یاد رکھے کوئی ودگو نبی نے فرمایا ہر نبی دی امت تے جنت چ قدم رکھنا حرام ہے جب تک مصطفیٰ دی امت قدم نہ رکھسی بات علی علیہ پاس دیکھ کے فرمائیں یا علی جڑا جنت چ اساں منجڑے تائیں اگوں ہوونے مصطفیٰ پیچھے ہوونے یا رسول اللہ ایک ہی میں ممکن ہے فرمائیں علم بردار اگوں ٹر دے رہا دیں دے ہاتھ چ علم ہوندا ہے ہمیشہ علمدار اگو ٹردا رہندا ہے تو دنیا چ میرا علم بردار ہیں تو آخرت چ بھی میرا علم بردار ہیں اج کچھ مزید کڑویاں گالی تھی گئی ہیں تے جے کو بخار ہووے نہ کو مٹھی شے کڑوی لگدی ہے یہ نا پانی پیسی اسی پانی کڑوے سیب بھی کھاسی اسی سیب کڑوا لگ دے سیب تا کڑوا
نہیں ہوندا، اصل ہوندا مزاج کڑوا ہوندا بخار دی وجہ تو۔ ڈھیر سارے بندے آدھن اج وڈی کوڑی تقریر ہے، 14 دا فرمان کوڑا نہیں، ایک گناہ مادی زنگ ہے جڑی تیرے ذائقے کو خراب کی دی ودی ہے۔ اللہ یہ ہو سکتا ہے فرمان ہوئے حسین دے بابے دا تے کڑوا ہوئے، ہو سکتا ہے فرمان 14 دا ہوئے تے سخت ہوئے، وہ سب کو سخت ہی میں لگ دے جی میں بخار والے کو سیب کوڑا لگ دا ہے۔ انہاں دے فرمان تا کائنات دے اندر اتو مٹھے فرمان کائنات جو مل دے بھی نہیں، اتو سونے فرمان۔ اے گناہ مادی زنگ کو دھو چھوڑ، اے محرم انہاں ہنجوان نے تیرے دامن کو صاف کر چھوڑے۔ ڈھیر ساری زنگ گئی جڑی حسین دے صدقے تھوڑے سارے دلوں تو لہ گئی ہے، سارے ہور بنن واسطے تو سب بالکل کنارے تے آئے کھڑے ہوئے۔ ہکلو وعدہ زمانے دے امام نال چکرو، دیری نہیں لگنی تاکو زمانے دے امام دے لشکری چ شامل ہوں دیاں۔ کائنات دی وڈی کامیابی ہے جو اساں وارث خون حسین دے لشکری چ شامل تھی ونجوں۔ نوجوانو جیڑی آرمی دے بھی تھوڑی ساری ریکروٹمنٹ تھی دیئے اتھا تو ساری ٹھا ہو سی میرٹ ہوں دے جڑا نمی سلیکشن تھی دیئے باقاعدہ ہدایات ہوں دیئے ایڈورٹیزمنٹ آن دیئے کہ اتنی عمر ہوئے، عمر 18 سال ہوئے، میٹرک پاس ہوئے، فرسٹ ڈویژن ہوئے، میڈیکلی طور تے فٹ ہوئے، ریٹن ٹیسٹ پاس کرے، انٹرویو پاس کرے، بات اسا اس کو بات جس ویلے سلیکٹ تھی وین دے اتھا مانج کے ہوں دی وردی بھی بدل وین دیئے، ہوں دی حجامت دا اندازی بدل وین دے، جیڑے ڈپارٹمنٹ نال تعلق رکھ دے ہوں دا جسچر اینڈ پوسچر ہومیں تھی وین دے۔ آپ دسا جیڑی فوج دا عام گناہگار بندہ سالار ہوئے اتھا ونجن واسطے 10-12 شرطاں دی ضرورت ہے تے جیڑی فوج دا سالار بطول دا معصوم پتر ہوئے این 12واں امام ہوئے اندے لشکر چ ونجن واسطے کچھ شرائط ہیں، تھوڑیاں شرائط آپ مطالعہ چا کرو، ضروری نہیں جو ممبر دے ہوتے ہی کہ شیخ خطیب آ کے بیان کرے، کئی گھنٹے نیٹ دے دے وے، تھوڑی جہاں اپنی ذمہ داریاں 10 منٹ سرچ کر کے کتاباں اردو فارسی عربی انبار لگے پائیں، ذرا علامتہ خود چا پڑھو کہ شیعہ دیاں علامتہ کیڑیاں 12ویں امام دے جانثار دیاں علامتہ کیڑیاں ہیں۔ آپ پرچا معصوم دا فرمان آپ تیاری چکر، سیانا بندہ میں خرچ نہیں کریں دا رہندا، کاشے دیکھ کے خرچ کریں دا ہے۔ میں کوئی جملہ بڑا پسند ہے، امیر افضل راکٹ ایک لمبی داڑھی والا بزرگ گئی، شرافت راکٹ صاحب دا والد ہے، وہ مجلساں پڑھتے ہیں، بڑی ٹپیکل مجالس پڑھتے ہیں، اندے ہوتے ایک اہل سنت سوال کیتا ہے کہ تسا جو آدھے وے حسین خدا دی خاطر کربلا گئے، حسین دین دی خاطر کربلا گئے، تھوڑے کلو کیڑا ثبوت ہے کہ حسین حکومت گھنن نہیں گیا، حسین دین بچامن گیا ہے، یا اے جنگ خدا دی خاطر ہے؟ اس نے ایک مختصر جیاں جواب دیتا، چونکہ تازی ذوالحجہ قربانی گزر چکی ہے، وہاں کہ اے دسا تائیں ابراہیم دی سنت تے عمل کیتا ہے؟ وہاں کہ جیا اللہ دے راہ دے ہوتے کوئی نہ کوئی قربانی دیتی ہوئی؟ وہاں کہ ہاں تو مطمئن ہے نا، تو دنبا ذبح کریں دے لے مطمئن ہاں میں جو میں خدا دے راہ تے پیا دے دا تے جائیں ہتھا نال عباس جیاں بھیراٹ ہو رہے تیرے سمجھن دا صدقے ہاں۔ آخر ہوں دا کچھ مقصد تا ہے نہ جائے البنین دا بچڑا مومنین، ایک تعارف عباس دا حسب تے نسب نال، ایک تعارف خاندان نال، ایک تعارف عباس دی سیرت نال، بیا تعارف ہنے عباس دے مان نال۔ تسا ایک بے کو تعارف جدہ ہوئے نا محفل اگر کوئی پوچھے کون عباس، تسا آخری تعارف کرایا کرو، اوہی عباس جہد آسرے تے زینب کربلا دے جنگل آئی ہے۔ میں کوشش کرے ساں کہ میں حوصلے نال پڑھاں اور نوجوانوں تسیں کوشش کرے عباس جرنیل زینب دا مان، بڑے ڈکھے لفظیں، بڑی اوکھیاں روایتیں، میں مدت تھی گئی ہے سرچ کریں داریاں، ایرانی علماء، عربی علماء، فارسی علماء، جتنی کتابوں تک میری رسائی آئی، اوکھیاں روایتاں ڈھیر ساریاں ملیاں، میں حوصلے نال پڑھساں
تسا حوصلے نال ام البنین دے بچڑے دی شہادت سننی ہے۔ مومنین کرام او پہلے آنے ہیں عباس دی عزت علی ماں آلے پاسے ایڈی وفادار ام البنین ہک ماں دا ہک جوان پتر مر ونجے وہ بھر دے کل گھن کے لہندے تک ماں سارا دی وین کر کے رون دیئے۔ اچانک دروازہ کھلے ماں دی آنکھاں کھل وین دین ادھی میں تا سمجھے میرا پتر والا ہے بہاں میں جو ہتھا نالی جنازہ ٹورا ہوئے سارا دی ماں وین کر کے رون دیئے۔ کوئی ایڈی حوصلے آلی حوی عباس دی ماں چار پوتر سکے پوتر بطول دے پوتر تے قربان کرن دے بعد ایک 32 سالاں دا بیا 27 سالاں دا بیا 22 سالاں دا بیا 19 سالاں دا جنت البقیع آباندی ہے پتراں دیاں قبراں چا بنے دی ہے ہر قبر تے ایک بچڑے دا نا چا لکھ دی ہے وین کر کے رون دی ہے وقت لحظے دے بعد چاہے قبراں چا مٹیں دی ہے ہکا چا بنے دی ہے وہ تے لکھ دی ہے حسین ابن فاطمہ بات بے کے آتی آئی ہائے حسین ایک باری ام البنین حسین دی قبر بڑھائیے تھے اور کیسا ہائے حسین کنڈھلے پاسو آواز آئیے ہائے عباس ام البنین پچھا مڑ کے ڈٹھے کون ہے میرے عباس تے رومن والی ایک کالے برکے والی بی بی ہے پاسے دے ہاتھ ہائے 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 آدھی تڑپ کے آدھی ہے تم میرے حسین کرو میں زہرہ عباس کرو مرا آ گیا اجرکم اللہ جدنی کوئی مدینہ دی مستور ام البنین صدیحہ رو پوہا عباس دی ماں مومنین چند ہفتے پہلے گزر دہا سے جنت البقیع چوں ام البنین دی قبر دے نالوں اے بی بی دے 4 اشعار میں پڑھ دا ہم میری دا مکان تھی ویندی ہے لا تدعو ونی وے کے ام البنین تذکرینی بالیوس الارین جدہ مدینے دی کوئی عورت کربلا دے بعد ام البنین صدیحانہ ڈھا نکل ویندی یادی ہون میں کو پتران دی ماں نسدہ کر تذکرینی بالیوسف اگلے لفظ پتہ نہیں تو سکی میں سمجھ سو کانت بنون لی ادعا بہم میں ام البنین اس ویلے ہم جدہ میرے بچڑے جیدے ہیں یوم اصبحتو ولا من بنین انہا ماما دی اوکھی نبدی جنہ دے جوان مارے ونجن تے پٹھڑیاں ماما زندہ رہوین ازادارو پہلے دی کل وفاد ترس اتنا دیتا ہے ام البنین چند منٹ تلانی تمہید کرے ساں گھبرامنا نہیں میں مسائب والے پاسے تدریجی طور تے آمنا چاہدا مومنین کرام حسین دے ہتھاں تے عباس آنکھ کھولیے علی آئے نا کعبے دے اندر آنکھ کھولی تاں بھی اللہ دا گھر رہی علی نے آنکھ باندھ کی تھی تاں بھی اللہ دا گھر رہی اے وحد عباس ای آنکھ کھولیے تاں بھی حسین دے ہاتھاں تے جدن باندھ کے دراز ہوئن ہاں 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 تڑے سمجھن دے صدقیاں آنکھ کھولی تاں بھی حسین دے ہاتھ آنکھ باندھ کی دیے تاں بھی حسین دا ہاتھ مومنین کرام 6 مہینے لگن میں کو ادب مانے بھی آندے میں ام البنین دے بچڑے دی تمہید بھی اٹھی کے کرنا چاہدا مومنین کرام 6 مہینے لگن مدینے تو کربلا تک بطول دیا نوحاں تے دھیاں کو روایت دیئے کہیں ہیک لحظے دے وچ بھی میرے دکھائی ازادارو 6 مہینہ دے وچ کوئی ہیک لحظہ نہیں جو عباس دا گھوڑا زینب دے محمل دے برابر ٹرداریا ہوئے روایت دیئے کئی میلہ تک غازی گھوڑا دوڑیں دا ہا نیزہ ہاتھ جپا کے مسافر گوادا ہٹ منجو زہرا دیا دھیاں پیاں آدیاں جنگلان دے راہ مسافر کو آدھا ہٹ ونجو علی دیا دھیاں جوان اتھا نبائے آجول میرے نال کربلا میں ام البنین دے بچڑے نال ایک گل کرے دا میں آدھا مولا آج جنگلان دا راہ ہے معاملہ چاہ دیا پہین آج رستہ ودا بڑھے نئے آمیا شام دا بازارا 5 لکھ بدماشا زینب دے بال کھلے ہوئے ہن چادر ہوئے نئے آدھی آئی راہ دے حق ادا کر چھوڑنے میں تلانی مسائب پرساں
میں دعا مانگ کے آیا اللہ میں کو ہمت دے سی آج میں تھوڑی حسرت مطابق پڑھنا چاہتا نوجوانوں بڑی اوکی شہادت نے ام البنین دے بچڑے دی 6 مہینے جو لگیں 6 مہینے تے جڈانی رات تھی وے ہا خیمے لگ ونجے نا اکبر تے عباس دی ذمہ داری ہوندی ہے علی دیاں دھیاں کو معاملہ تو لہیں دے بھی ہن چڑھیں دے بھی ہن جڑا رات ہووے آ قافلہ بہ ونجے آ قالینہ وچ ونجن ہا خیمے لگ ونجن آرام نال سم ونجن تھکیاں ہویاں سید زادیاں ساری رات جاگ کے پہرا دیوے ہا عباس نوجوانوں مدینے کل گھن کے کربلا تک غازی نہیں سوتا کربلا تک عباس نہیں ستا بات سنیں مدینے کل گھن کے کربلا تک عباس نہیں ستا کربلا کل گھن کے شام تک بات زینب نہیں ستی نہیں ستی اللہ جانے کہ میں برداشت کرے سو آزادارو یہ دا وجہ ہے جنہ عباس دے ساری جو گرز لگائے نا تے غازی دا سارے 4 ٹکڑیں تقسیم تھے یہ پہلے پیا پڑھنا جو تو سا یہ روایت تک میں کو نہیں منجر دے منا 4 حصہ عباس دا سر تھے تقسیم تے حسین گئے نا عباس دے سران دی پہلے غربت دے کے نا حسین عباس دا سر جڑے دا بیٹھے بھیرا دا سر کٹھا کریں در ہے بند عبا نالو پٹی جدا جگی دیئے بھیرا دے سر تے پٹی بن کے حسین رکھے غازی دا سر جھولی جائے تے ایک وین کی تے سادھے الیوم نامت آیونن بکا لم تنم غازی جیڑے ہون تک تے دے ڈر کلو نن سمدے انہا راج سمڑائے تے جیڑیاں ہون تک تے دے آسرے تے سمدے آئیاں شام تک تیریاں بھیڑا کو نیدر نہیں آوڑے غازی تیرے لہمن دے بعد علی دیاں دھیاں دی نیدر موت گئی ہے حوصلہ نار تھوڑا آواز بتا بھائی جان میں ایک دا آواز دے دقت پہ تھی دی آزادانہ کو چند صدرہ سناما میں آگیا اوکے لفظاں دے قریب چڑھ پہ ڈہوی دری لٹ پہ گئی زہرہ دے باغ دے نوجوانہ پہلا جملہ مسائف دا ہون پہ آدھا فوج موک گئی ہائے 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 میں نہیں پہنچا سگا دو بھیرا بچ گئے آگے حسین پچھے عباس ادب دا سر چھکائی ودے ہولے ہولے قدم چاہ کے آدھے دھیمے جائیں لے جے مولا حالی من رخصہ ہون میں لگا منیا حالی من رخصہ مولا میں لگا منیا حسین سر چاہیے عباس دے چہرے دے نگاہ لا کے آتا ہے انت صاحب لوائی عباس تو کا میری فوج دا جرنائل ہے جنا جرنائل دا لفظ ہے نا ناظر یمینا نواش مالا ایک واری سجے لٹھے والا کھبے آدھے زہرہ دا بچڑا کیڑی فوج بچ گئی آئی مولا اکبر ٹر گئے قاسم ٹر گئے جمان ٹر گئے مہمان ٹر گئے فرمیدن عباس جب تک تو زندہ ہے میری بھیڑا کو حوصلے اگر تسا سمجھو تا لفظ چھوٹا جے جائے مسائب دا پہاڑے فرمیدن عباس جے تک تو زندہ ہیں عباس جب تک تو زندہ ہیں لوگ خوف جن تیرے لہمن دے بعد بزدل بہادر بن ویسے نہیں پہنچا سگا تیرے لہمن دے بعد ان نہیں مارنا ہے جنہ کہیں کو کدا ہی نہیں مارا عباس جے تک تو جیندہ ہے میری بھیڑا حوصلے دے اندر ہیں اور نوجوانوں عباس ایک عجیب منظر ڈٹھے ایک خیمے جیندے جو خالی مشکاں پئیں 70 یا 80 یتیم کوئی ٹھنڈی مشک کو ہاں اللہ کے ستا پائے کوئی مشک دے ہوتے اپنا رخسار رکھ کے ستا پائے کوئی ٹھنڈی ریت تے اپنی پیشانی رکھ کے ستا پائے عباس آ کے حسین دے سامنے سر جھکا کے دے مولا لقد ذاک صدری ہون میرا جگر پھٹ دے مولا میرے سامنے اکبر دے قاتل ہس دے کھڑن میرے سامنے جمانہ دے قاتل ہس دے کھڑن میرے سامنے میرے پیاس کلبال تڑپ دے پین فرمیدن مانج بھینی دا آخری سلام کر رہا
نوجوانہ ختم ہو گئی انتظار آ گیا میں انہاں لفظاں دے ہوتے جنہاں واسطے تیری اکھاں ترستیاں پئین عباس نہیں پیا ٹردا علی دیاں دھیاں دے مار پے مقدن گریے دیاں صداماں درد بھریاں آماں چیک دے ہوئے بال پٹین دے ہوئے پردہ دار جی میں تو جلوس بنا کے ٹردا نا جلوس بنا کے ٹردا اگے علم ہوندا ہے پچھو ماتمی ہوندا ہے یا حالت ہے اگو عباس ہے پچھو علی دیاں دھیاں حلقہ بنا کے کچھ سرد ماتا میں کچھ سینے تے آدھیان عباس ہون تو ہی برا بہنا ہے اسا کین مننا ہے انہیں میک دا آواز بدا نوجوان ہو بس میں ختم پیا کرینا لفظ نہیں کوئی مسائب دا پہاڑے غازی دے گھوڑے دے اگو سینہ بگو والا یہ آدھی عباس دے دی میاں تیرے کل وقت کوئی نہیں دشمن تانے کھڑے مرے دن ازادار زندگی ہوئی سرچا میرے پاس نے دشمن تانے کھڑے مرے دن عباس تیرے کل وقت کوئی نہیں ایک لحظہ گھوڑے تو لے مٹی تے بہے میں زینب تیرے نال ایک گل کرنا چاہ دیا جدہ عباس لتے تے آلیہ دے سامنے ہی میں بیٹھے جی میں نمازی تشہد تے باندھے آدھی عباس میرا بچپن ہا مدینے دا شہرہ میں باب علی دی جھولی جو بیٹھی ہاں میں ہوا چلی میرے سر تو چادر ڈھلی آئی میرا بابا میرا سر چمدہ ہا رودا ہا بلا میریا کسنیاں تو کپڑا ہٹے دا ہا رو رو کے آدھا ہکری مارے نا کسنیاں جب رسیاں آمنا غازی میں سچے دیا میں جدتائیں جائیں 18 بھرا جوان ہوئے او بھین کی میں رسیاں پیسی میں گدسا بازارہ چکی ہے مرحبا میں نو نسا شرابیاں دے دربار چکی میں من رہا میں گدسا بدماشا نال کی میں علام رہا خیرت علی قوم عباس دے ہاتھ کمدن جدہ زینب علیہ دی آئی اللہ جانے دروازے تک ہی میں آئین جی میں جنازے دنال پھیلا آدھی ہے نہر فرات دا کنارہ 4000 دا پہرا غازی نیزے دی چوجنال فوجہ ہٹے دا آئے رستہ بڑے دا آئے گھوڑا داخل کی دے مشک پانی دی بھریے وفا دیکھنا رہوار پیتے نہ ابا روگا دن ہے گلو کو پانی دا بھر رہے یاد یہ سکینہ دی پیاس غازی پانی سٹ چھوڑے نہیں نہیں اے غازی دی وفا تو بعید ہے جو سکینہ دی ترے کو بھول منے بات پوچھ میں نے کنو پانی چایا کیوں ہے عباس پانی چاہ کے ہی گدل کی دیئے آدھے تینو شرم نہیں آدھا تو ٹھاٹھا مار کے وحدہ پائیں بانی دیکھ حسین دیا دیا العطاش دے وین ودیا کرے دیا معصوم خالی جام جا ازادارو میرا حق نہیں بڑھدا عباس دی شہادت لے میں گھٹ پانی دا پیما ہا امال بنی دا بچڑا میں نما فرماویں بس ازادار جڑا مشک بھری تے بہر آئے سوار ہوئے گھوڑے تے تیرالا دی نیزالا دی جرت نہیں جو غازی دے قریب آمنا تلوار آلا دی جرت نہیں جو قریب آمنا تیرہ دی بارش 4000 کمان کٹھے کھڑ کیے 4000 تیر غازی دو آئے چھاپ گئے تیرہ جو عمر بنین دلال غازی دے حوصلے نہیں مکے زید بن ورقہ نے سجے بازو دے تلوار ماریے بازو کلم حوصلے نہیں مکے مشک کھپے بازو چادے گھوڑا جلدی دی حسین دیا بھینا انتظار مرنا ویسے حوصلے نہیں مکے حکیم بن طفیل کھپے بازو دے تلوار ماریے بازو کلم حوصلے نہیں مکے مشک دا تسمہ موہی چے ہاں نال ٹیک لئیاں دے اللہ لانت کرے حرم لے تے ترائے نوکالا تیر مارس
جڑا غازی دی آنکھی چ لگائے تیری آنکھی چ کنڈا لگے تو ہاتھ نال کڈ دے آپ دسا جیندی آنکھی چ تیرا آپ دسا جیندے بازو کوئی نہ اللہ مان اللہ جانے اس ویلے آسمان کیوں نہیں پھٹا جڑا غازی کیویں کڈھے تیر میڈو دیکھے عزادارو عباس کیویں تیر کڈھے سر جھکائے زانوہ دنال عباس آنکھی جو تیر کڈھے حوصلے نہیں مکے آدھے جلدی تھی سکینہ انتظاری جو کھڑیے ایک کمینے تیر مارے جڑا مشاکی جو لگائے جڑا پانی لڑ گئے غازی دے حوصلے موک گئے سر جھکائی بدائے کمینے نے وزنی قرض مارا ہے عباس دا سر چار ٹکڑا جو تقسیم ہویا ہے آدھے اکبر دا بابا میں دا آخری صلاح پرسا دو روایتہ پرسا میری اپنی حسرت دو روایتہ پڑھن دی ازادارو جڑا حسین دے کنت لفظ ہے عباس آکے میرا آخری سلام قبلہ جاڑا پڑھ دیان ہر شہید دی شہادت ہی کسر جڑا عمر بنی دا بچڑا لتے ہک نہیں تو نہیں ترائے اثر ہوئین پہلا اثر کربلا دے یتیمہ دے ہوئے انہوں علم چکے 70 یتیم تو جام جھان گیا ہے دوجہ اثر حسین دے ہویا ہے ہاتھ کمر دے آیا ہے آدھا میرے اللہ میری کمر توڑ گئی ہے وقلت ہی لگی میرے مان موت گئے پوچھ میرے کل تریجہ اثر کہہ دیتے ہویا ہے تریجہ اثر کربلا دے پردہ دارہ دے ہویا ہے اکبر لگتا ہے آتیاں نوا اکبرہ قاسم لتے قاسم جدا غمل بنی تا بچڑا چھلائے ہر بی بی دا ہاتھ چادری جایا ہے آدھیان واہی جابا ہائیو سادہ پردہ ہائیو سادہ برگا غازی لے گئے زاری روایت جا سونا حسین بازو ودا چڑھدا ہا جڑا گیا دے آدھے کے خیمے گھن جلا آدھے مولا میں تو سکینہ تو شرام آدھے میں تو تیری آدھیاں تو شرام آدھے تیرے ونیا خالی علم آئے کہ بازو بازو چاہی ودا سارے غازی چوں دربار دے وچ سارے غازی چوں